جی السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے سی؟ ٹھیک ہو سیٹ ہو؟ میں امید کرنا کہ میرے سارے سجن بھی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش سن. سنو سی اج کل ان وقت جو حالات چلتے پے ملک کے معاشرے کے افراتفری مہنگائی کا بہت بڑا طوفان بیٹھا ہوا. دارا جوں جوں نوار تھی آتی ہے اتنے چڑھتا ویندے سمنت گال باہر ہے، اٹے کا بحران ہے. حکومت کو اپنی پی پی ہے، وہ اپنی کرسی دے وچ، اپنے رسا گیری دے وچ، اپنے مسائل دے وچ عوام دی تو بالکل انہیں کو کوئی توجہ، کوئی سوچ، کوئی گال، کوئی کچھ بھی کونی. تو پیارے دوستو، دیکھتے ہیں جس وقت باہر دکانیں دے اتنے اٹے جان لینا ہونن تو واللہ اکھی خون دے ہنجو ہوندے. یار سارے ملک دے وچ کیا تھیندا پے؟ سارا جڑے حالات، سارے ملک دے حالات جڑے سپیڈ نال، جڑے طریقے نال ویندے پین، بالکل ہو بہو سری لنکا دے نقشے قدم تے. ڈر رہے، بہت ڈر رہے کہ سارے نال سری لنکا والا کام نہ تھی گئے. اچھا دوستو دیکھو، ہر بندہ اپنی دے وچ پیا پے. جڑے علاقے چ ونجو جتھاں ونجو چوریاں، ڈکیٹیاں، ڈاکے، لڑائی جھگڑے، عوام لوگ ذہنی مریض تھی چکن. انہیں تا بالکل دماغ کم نہیں کریں دا جو اساں ای وقت کیا کرنے تے کیا کریں. دیکھو کہ اٹے دے جڑے دکان تے جیڑی چاہ تے سینٹر تے تساں ویندے وے دیتے وے، یار اتنا افری تفری ہوندی ہے. کوئی نہ کوئی ایسا سینٹر کو نہیں جتھا کوئی نہ کوئی بندہ نام ہویا ہوئے. ہن ایو کم دوجے طریقے نال بھی تھی سکدے. ہر یونین لیول دے اتے اٹے دے کوٹے دے ڈیون ہا، ضلع لیول تے ضلع، تحصیل لیول تے تحصیل دے، یونین لیول تے، اور یونین لیول کو ول موزے لیول دے. جس وقت موزے لیول تے ہر موزے دے وچ اٹا چلے ہا تو انہوں یہ رش نہ ہویا، یہ مسائل نہ ہونا. اچھا موزے لیول تے بھی والے دیکھو، ہوں ایک الیکشن تھی نے، الیکشن دے وچ ایک موزے تے دو دو ترے سینٹر ہونا. اگر انہیں سینٹریں کو بحال کر کریں گی دو دو بندے بلا دیتے ونجنا تو ول بھی یہ نظام صحیح چل ونیا، صحیح تھی ونیا. لیکن دیکھو ہوں مردم شماری تھی نہیں پیے، ایک موزے دے وچ چار بندے کام کرنے پین اور موزے کرایا کر رہے سن. ایویں ہی اگر ایک موزے دے وچ دو بندے بھی دے دیون ہا بھیج دیون ہا، وہ لسٹاں بنا کریں تے وہ اٹے دا یہ صحیح مانے گھریں دے وچ پہنچ ونجے ہا اٹا تے اے حالات نہ تھی ون ہا. اور جو وہاں تھی نہیں آندی ہے ملکی حالات دن بدن بدلتے وینن، تبدیل تھیندے وینن. سارے آون والا مستقبل،
آون والا وقت اوکھا نظر آندا ویندے۔ اچھا ایندے وچ کیا تھی سی، اساں سوچوں سارے ادارے کیا کرن، ادارے سارے سیاستدان کیا کرن، سیاستدان تو اپنی دے وچ مچ گئے۔ اچھا یار وہ بھی تو ایویں سادے ہی کیوں ہیں نا، تو سب چاہیے سوچ کو تبدیل کروں، اساں اپنی سوچ کو تبدیل کروں۔ نوجوان میدان چاہن، تحریک چلاون، بلکہ ایک تحریک دا آغاز اساں کر دیتے، اللہ دے فضل و کرم نال اللہ پاک کامیاب کرے سی اور ملک دی تقدیر بدلے سی۔ نوجوان تحریک انقلاب، نوجوان تحریک انقلاب دے پلیٹ فارم تے اساں اپنی نوجوان تحریک انقلاب دے پلیٹ فارم تے کوئی نفرت نہیں پھیلاونی، کوئی بندوقاں نہیں چاہنا، کوئی دشمنیاں نہیں کرنیاں، کوئی لڑائی جھگڑے نہیں کرنے، بلکہ اساں تا محبت دا پیغام دیونے۔ اساں تا نوجوان دوستیں دی سوچ کو تھوڑا جہاں تبدیلی والے پاسے گھناونے۔ دیکھو ایک اگر میں بندہ ہاں کہیں ادارے دے وچ کم کرے نا، اگر میں کرپشن کرے نا، صاف ظاہر ہے جڑے ویلے میری سوچ میرے تک سوچ تبدیل تھی سی، میں سوچ تبدیل کرے سا یار سارا ملک کے اندے کرپشن نہیں کرنی چاہیے، میں بے کو آکساں وہ بے کو آکسی۔ اگر ایویں سب سوچ تبدیل تھیندی گئی تاں سارے حالات ٹھیک تھی سکدن۔ اور این وقت جیڑی افراتفری مچی ہوئی ہے، عدالتیں دا نظام دیکھ لو، سیاستدانیں دا نظام دیکھ لو، اسمبلیاں دا نظام دیکھ لو، حالات جڑے بگڑے ہوئے ہیں یا حالات جڑے خراب تھیندے وینن کہ یہ سنبھلانے بہوں مشکل تھیندا ویندے، اور ملک ریاست خطرے والے پاسے ویندی پئی ہے۔ ایکوں بہتری والے پاسے آنن دی ضرورت ہے، دوستیں کو نوجوانیں کو میدان وچ آون دی ضرورت ہے، دوستیں کو سوچ تبدیل کرن دی ضرورت ہے، انقلاب گھناون دی ضرورت ہے، تحریک چلاون دی ضرورت ہے۔ اگر ایویں تحریکاں نہ چلیاں تو ایویں حالات خراب تھیندے رہ ویسن، حالات بگڑتے رہ ویسن۔ تو میں اپنے تمام دوستوں کو التماس کرے سا کہ آمن نوجوان تحریک انقلاب دا حصہ بنن، نوجوان تحریک انقلاب دے پہلے منشور پڑھن، ان دا ایجنڈا دیکھن کہ نوجوان تحریک انقلاب دا مقصد کیا ہے، وہ کیوں میدان چاہتی پیے، وہ کیوں کام کرنا چاہتی ہے ملک دے وچ، اور کیا تبدیلیاں آننا چاہتی ہے، ان دی سوچ کیا ہے، ان دا منشور کیا ہے، ان دا مشن کیا ہے۔ جڑے ویلے لوگ دوست اے پڑھ کے رہیں، اے دیکھ کے رہیں، اگر انہیں کو کشا لگے واقعہ تبدیلی والے پاسے، واقعہ انقلاب والے پاسے قدم ہے، تو وہ نوجوان تحریک انقلاب دا حصہ بنن، نوجوان تحریک انقلاب کو ٹورن، نوجوان تحریک انقلاب کو پیغام دیون دوستیں کو، پھیلاون ای کو، اور ان دے کم کرن دی ضرورت ہے۔ انقلاب دی ضرورت ہے، انقلاب دی ضرورت ہے، انقلاب دی ضرورت ہے۔ اے دوستو آؤ آؤ ہن ملک وچ کم کرو، لوکاں دی سوچ تبدیل کرو۔ اگر یہی حالات رہیے، اگر کوئی بھی سوچ تبدیل کران کوئی پاسے نہ آیا تو لوگ تو افراتفری والے پاسے ویندے پن، لوگ تو حالات دوجے والے پاسے کیتے وینن، لوگ تو بہت ذہنی مریض بنتے وینن، ذہنی سوچیں دے وچ مبتلا ہیں۔ لہذا میں تمام دوستوں کو التماس کرے سا کہ نوجوان تحریک انقلاب دا حصہ بنن، نوجوان تحریک انقلاب کو فعال کرن، اپنا کردار ادا کرن، تے
ایویں دل آدھا بیٹھا آئی ایویں لائیو آمنتے ہیں مزید شام کو رات کو گال مہاڑ کرے سوں اور ایویں گائے بگائے کوشش کرے ساں کہ میں ڈیلی یوٹیوب تے لائیو ایویں پروگرام کریں رہے ساں اللہ حافظ